نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ آخر وقت آیا پاک امام نو مدینہ پاک نو الوداع کرنا پیا۔ آخرکار قربان جائیے امام حسین ایک پاسے مدینہ پاک نو الوداع کرنا ہے، اپنے گھر بار نو الوداع کرنا ہے اور نانا پاک دی مقدس روضہ پاک نو الوداع کرنا۔ آخرکار امام حسین نے نانا پاک دے مقدس روضے تے حاضر دیتی تے عرض کی تھی، لے نانا حوالے رب دے اسی جان دے مدینہ چھوڑی، اسی آپ چھوڑیں دے ناسے تیری امت چھوڑیں دی دوری، کیر پوے شالا انا کوفیاں تے جنہ سنگت حسین دی دروڑی، صدقے جاواں سخی حسین دے کولوں جس دتیے بچیاں دی جوڑی۔ شہزادی سکینہ رضی اللہ تعالی عنہا آپ اپنے نانے پاک دیاں مقدس جاریاں نو چمیاں تے عرض کیتی، جانی چم کے روزے وانی کیتی عرض سکینہ، لے نانا اجے چھٹ چلی آئی شہر مدینہ۔ آخر امام پاک جدوں مدینہ پاک تو الوداع ہون لگے، جدوں لوگاں نو پتہ چلیا کہ پاک امام مدینہ پاک نو الوداع پہ کر دے نے، معصوم بچے بچیاں جوان بزرگ بیبیاں سارے دے سارے رون لگے، چیخو پکار پہ گئی، عرض کرن لگے کہ پاک امام ہر کوئی مدینہ پاک آندے آپ نو ملن واسطے تے آپ مدینہ پاک تو جا رہے ہو، حتیٰ کہ ایسا منظر سی کہ جویں گڈیاں بھی چیخو پکار پیاں کردیاں نے، اور گڈی گڈی مدینے دی چیخ اٹھی جد کربل دا شاہ سوار ٹریا، ایت جگرا حسین دا جان دا کہ بچی نو دے کے پیار ٹریا۔ پاک امام مکہ پاک پہنچے، مکہ پاک دے لوگاں نے بڑا استقبال کیتا، بڑے جشن منائے، بڑیاں خوشیاں کیتیاں کہ پاک امام ساڑے کول تشریف لے کے آئے نے۔ لوگاں نے پاک امام دے پیچھے نمازاں پڑھ کے اپنی قسمت دے ناز کیتے، لیکن جدوں کوفے والوں نوں پتہ چلیا
کوفی آلیہ نے اپنے خط بھیج کے قاصد پیغام بھیج کے پاک امام دی بارگاہ دے وچ عرض کرنا شروع کر دیتا کہ یا امام ساڈے کول تشریف لے کے آؤ، ساڈے کول دین اسلام آ کے سانوں سکھاؤ۔ اگر آپ تشریف نہ لے کے آئے آخر ساڈا کی حال ہوئے گا؟ حشر والے دن پھر اللہ رسول دی بارگاہ دے وچ اسی عرض کریں گے کہ یا اللہ اسی تے پاک امام نوں عرض کر دے رہے، پاک امام تشریف لے آندے ساڈا دین دنیا بچ، ساڈا دین بچ جاندا، ساڈا ایمان بچ جاندا، ساڈی بخشش دا سبب ہو جاندا۔ جدوں پاک امام نوں انہاں نے تلے کیتے آخر پاک امام نے بھی پروگرام بنا لیا اگر اج میں اپنی جان بچانا ماں تے بروسی قیامت اللہ رسول نے پوچھ لیا اپنی جان تے بچائی لیکن دین اسلام نہ بچایا۔ مکہ پاک دے لوگوں نے عرض کی کہ یا امام آپ کوفے نہ تشریف لے کے جاؤ۔ کوفی والے جڑے نے انہوں نے آپ کے نال وفا کوئی نہیں کرنی، پہلے اپنا قاصد بھیج دیو، جدو قاصد کی طرف پیغام آئے گا حالات ٹھیک نہیں تو پھر آپ تشریف لے جانا۔ حضرت امام مسلم نوں بھیجیا گیا، آپ دے نال ننے منے آپ دے دو بیٹے بھی نہیں۔ جدو آپ کوفہ دے وچ پہنچی کوفے والے لوگوں نے بڑے استقبال کیتے، بڑی خوشیاں منائیاں، بڑے جشن منائے۔ آپ دے ہاتھ تے ہزاراں لوگوں نے بیعت کی آپ دے پیچھے، امام مسلم دے پیچھے نمازاں پڑھتے ہیں۔ جدوں انہاں لوگوں دے یہ حالات پاک امام مسلم نے ویکھے تے پاک امام مسلم حضرت امام حسین دی بارگاہ دے وچ آپ نے اپنا خط روانہ کر دیتا کہ حالات ٹھیک نہیں، یا امام آپ تشریف لے کے آؤ۔ آخر جدوں پاک امام چلے آپ حالے تک رستے تے ہی سن کہ آپ کو پتہ چل گیا کہ کوفے والے لوگوں نے بے وفائی کی تھی، امام مسلم دا انہوں نے ساتھ چھوڑ دیتا، جس وجہ تو پاک امام مسلم بھی شہید ہو گئے، انہوں دے ننے منے بچے بھی شہید ہو گئے۔ پاک امام میدان کربلا پہنچے، ادوں محرم دا چند چڑھ گیا۔ پاک امام نے محرم دے چند نوں ویکھیا، ایک پاک امام فرماندے نے پہلی رات محرم والی تے چن آسمانی چڑھیا، ویکھ کے چن نوں چن دارانے تے انا للہ پڑھیا، تو چن آسمانی تے میں چن زہرائی، کیا جوڑ عجائب جڑیا، او تو تارے نال آباد رسی، تے میرا قربان ہوئے سی گھر برے۔ میدان کربلا وچ یزیدیاں نے امام پاک دا پانی بند کر دیتا۔ انہاں بد نصیباں نوں پتہ نہیں سی کہ ایٹے بغیر پانی تو ہی رہن والے نے۔ محمد مصطفیٰ کے باغ کے سب پھول ایسے ہیں جو بن پانی کے تر رہتے ہیں، مرجھایا نہیں کرتے۔
میدان کربلا دے وچ کیونکہ پاک امام دا امتحان سی، اتھے صبر وکھانا سی، اتھے کرامتاں وکھان دا تے کم کوئی نہیں سی، ورنہ آپ زمین نو اشارہ کرتے، نہر فرات نو اشارہ کرتے، پانی تے آپ دیاں قدماں دے وچ ہونا سی۔ مجبور نہیں سن، رب دی رضا تے آپ راضی سن، طاقت ہوندیاں زور نہ لایا تے بیٹھے من رضائی، پانی باج پیاسے چلے تے دین دنی دے سان۔ آخر میدان کربلا دے وچ ازمائش کے طور تے امام پاک نے علی اکبر نے فرمایا، جس طرح حضرت ابراہیم علیہ نبی علیہ السلام نے اپنے بیٹے اسماعیل نے فرمایا سی، اے میرے بیٹے میں خواب ویکھیا مینوں رب تعالیٰ دا حکم ہویا وے، اس اپنے بیٹے نو اپنے ہتھاں دے نال سیبا کر دیو، اے میرے بیٹے ہن دس تو کی اس دا جواب دینا چاہنا میں؟ حضرت اسماعیل علیہ السلام نے عرض کی، ابا جان، حضرت اسماعیل علیہ السلام نے عرض کی، ابا جان جنہیں آپ نے حکم ہے آپ اسی طرح کر دیو، اور رب نے چاہیا کہ میں صبر کراں گا۔ میدان کربلا وچ پاک امام نے علی اکبر نو ازمائش دے طور تے پوچھیا، اے میرے بیٹے ہن دسو بیعت کرن تو بغیر پانی نہیں ملدا؟ علی اکبر پترا ہن کی تجویز سچی، بیعت سوا ہن پانی نہیں ملدا، تے کیا بیعت یزید کری؟ علی اکبر وال جواب دیتا، جند جیوے یا نہ جیوے، اسی تے پانی پیواں گے حوض کوثر دا، تے جتھوں امت نانے دی پیو۔ جدوں سحری دا وقت ہویا، قربان جائیے 10ویں محرم دی رات میدان کربلا دے وچ ہر خیمے دے وچ یا تلاوت قرآن پاک ہو رہی یا عبادت ذکر و اذکار ہو رہا، کیونکہ پاک امام جنگ واسطے لڑن واسطے دے گئے نہیں سے، جڑا جنگ واسطے جاندا ہے نال گھر آلیاں پاک بیویاں معصوم بچیاں قرآن پاک تے نال کوئی نہیں ہوتا، کیونکہ اتھے قرآن پاک دے ادب احترام دا بھی خیال رکھنا ہوتا ہے، کیونکہ یہ رب دا کلام عرفات آدھا اس دی شان ہے۔ 10ویں دی رات نو پاک امام تلاوت قرآن پیک کر دے نے، بہن ہمشیرہ کو رائی تے امام پاک نے فرمایا، اے میری بہن آج رج کے آرام کر لیں دے، ہو سکتا ہے اس تو بعد مڑ سونا قسمت دا میرے اگوں۔ ہمشیرہ نے جواب دیتا، بھائی جان میں تا اے چاہنی رات 10ویں دی شادہ سیوریاں دی تھی وے، نہ رات مکے نہ دن چڑھے تے میرا ویر جدا نہ تھی۔ جدوں سحری دا وقت ہویا،
پاک امام نے ایڈی اکبر نے فرمایا بیٹا آج آخری اذان سنا دے، آج تیری آخری اذان ہونی، میری آخری جماعت ہونی۔ پاک امام نے علی اکبر نے فرمایا بیٹا آج اذان سنا۔ سیری وینے جد چڑیاں چیکن آواز حسین نے ماری، علی اکبر پترا اج اذان سنا چا تی جگ ٹر دیوار۔ آخرکار میدانی کربلا وچ حضرت شہزادہ علی اکبر نے اذان پڑھی تے جماعت ہوئی، دعا منگی، تیرے دین کی خیر ہو میں آؤں گا کشتی کنارے لگا کے، یہ قاسم عباس بھانجے بھتیجے سب پہنچن گے تیرے پاس گردن کٹا۔ حضرت امام پاک نے میدان کربلا وچ خطبہ ارشاد فرمایا کہ فرمایا یزیدیوں سن لو، تسی تے بلایا سی پاک امام ساڈے کول تشریف لے آؤ، سانو دین اسلام سکھاؤ، میں تے تساں دین اسلام سکھان واسطے آیا، اے ویکھ لو تو ساڈے جڑے خط میرے کول موجود نے، تو ساڈے خط میرے کول موجود نے، تسی تے دین اسلام واسطے بلایا۔ جدو پاک امام دا میدان کربلا دے وچ حر نے خطبہ سنیا، حر دے جسم تے لرزہ طاری ہو گیا، حر دے ساتھیاں نے آکھیا کہ اے حر، 1000 لشکر دا کمانڈر، ایڈا جوان تے بہادر، آج تیری جسم تے لرزہ طاری ہو گیا، کیا تم ڈر گیا؟ حر نے جواب دیتا میں ڈریا نہیں، میں تے پاک امام دا خطبہ سن کے حر پوچھیا دل اپنے کولوں، تینوں کیڑا پاسا منظور یزید دے پاسے داری دولت دنیا پر جہنم نال ضرور، امام حسین دے پاسے داری بھوک تے تسے پر جنت نال ضرور۔ یہ نعرہ حر کا تھا جس وقت فوج شاموں سے نکلا، دیکھو یوں نکلتے ہیں جہنم سے خداوار، لشکر آدھا سے مارا حر نے یہ نعرہ، یوں نکلتے ہیں جہنم سے خداوار، 1000 میں 72 تھے تسلیم و رضا والے، 1000 میں 72 تھے تسلیم و رضا والے، حقیقت میں خدا ان کا اور یہ تھے خداوار۔
آخر ہر ہزار لشکر دا کمانڈر ہر دل کی اثر ہو گیا کہ پاک امام سچ پہ فرما دینے آپ دیا قدمہ تے آکے قربان ہو گیا کہ ہر نے عرض کی تھی کہ یا امام سب تو پہلے اجازت عطا فرماؤ کہ میں نو روانہ فرماؤ ہوں میں اپنی جان دا نذرانہ پیش کر کے سب تو پہلے جانی شہادت نوش کرانگا قربان جائیے حضرت ہر دی شان حضرت ہر دی قسمتوں سب تو پہلے میدان کربلا دے وچ پاک امام دیاں قدمتوں اپنی جان قربان کر کے عرفات اعلیٰ مقام تے شان حاصل کر لی آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین